پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دی عوام سخت صورتحال دے دوچار ہے۔ اس حوالے تھی ایک رپورٹ وچ انکشاف کیتا گیا ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ کشمیری عوام ادھر تعینات 10 لاکھ تے زیادہ بھارتی فوجیاں دی طرف تے پیدا کیتی گئی سنگین صورتحال وچ زندگی بسر کر رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 75 سالاں تھی زیادہ عرصے تے بھارت تے غیر قانونی قبضے وچ رہن دی وجہ دے لوکاں کو بہت زیادہ مشکلات کا سامنا کرنا پے رہا ہے۔ خاص کر آرٹیکل 370 اور 35 اے دی منسوخی دے بعد میں مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق کی خلاف ورزیاں وچ خطرناک حد تک واਧਾ ہویا ہے۔ مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر وچ گزرے 13 سالاں وچ انسانی حقوق کی خلاف ورزیاں دے تمام ریکارڈ توڑ کے دے۔ مودی سن نہ صرف مقبوضہ جموں کشمیر کو ایک کھلی جیل وچ بٹھا دیتا ہے بلکہ کشمیری عوام کو جینے دے تمام حقوق تے محروم کر دیتا ہے۔ مقبوضہ کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں نوجوان کشمیریاں دا قتل عام ہر دن دا وتیرا بن گیا ہے۔ کشمیری روزانہ دی بنیاد دے اوتے معاشرہ تلاشی آپریشناں گمشدگیاں گرفتاریاں جبر اور تشدد کا سامنا کر رہے ہیں۔ بھارتی فوجی مقبوضہ جموں کشمیر وچ کشمیریوں کو بلا جواز گرفتار انہاں دے خلاف کالے قوانین نافذ اور نجی املاک دے اوتے قبضہ کر رہی ہیں۔ مودی اور اس دے مددگاراں کو اس گل دا پتہ ہونا چاہیے کہ کشمیری عوام دے خلاف جبر دے اوتے مبنی ان ظالمانہ اقدامات دا شدید رد عمل سامنے آ رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی بربریت مہذب دنیا دے واسطے ایک بہت بڑا چیلنج ہے۔ بھارتی بربریت اور سفاکیت تے متاثر لوکاں کو بچانے دے واسطے دنیا کو اگے آن دی ضرورت ہے اور فسطائی مودی کو کشمیری عوام دی نسل کشی اور مقبوضہ جموں کشمیر وچ آبادی دا تناسب بٹاؤن تے باز رکھا جا سکے۔ مقبوضہ کشمیر وچ پچھلے گزرے مہینے نومبر وچ بھی بھارتی فوجیاں سن اپنی ریاستی دہشت گردی کاروائیاں وچ 12 کشمیری نوجوانوں کو شہید کیتا ہے جبکہ نام نہاد تلاشی دی 190 کاروائیاں دے دوران کالے قوانین دے تحت طلبہ اور خواتین سمیت 78 کشمیریوں کو گرفتار بھی کیتا ہے۔